او زمین لب لو جڑی اللہ نے بنائی نہیں او دیتے گناہ کرن دی اجازت. اے مجرم اللہ دی عدالت کھڑے ہونگے اپنیاں نیکیاں بھی گن لین گے تے برائیاں بھی گن لین گے تے آکھے گا کہ مالی حاضل کتاب ایک کیسی چٹھی تے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ میری چھوٹی غلطی چھڑیے تے نہ وڈی غلطی چھڑیے. ایس گناہ دا تے میری بیوی نو بھی نہیں سی پتا, ایس گناہ دا تے میرے بچیاں نو بھی نہیں سی پتا. وہ بھی لکھی ہے بلکہ میں تے حدیث پاک دے اندر پڑھے ہے قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی ایک بندہ آئے گا وہ دیاں 50 نیکیاں تے 50 غلطیاں ہونگیاں تے اللہ کہنگے جا ایک نیکی لے آیا میں تینو جنت الاٹ کر دیوانگا. اے اللہ دے دربار چو نکل دے پہلی ملاقات دی جمن والی ماں نہ ہو جان دیئے آندے ماں دنیا تو منو گلی جگہ تے سلاندی نہیں سین چوکے سکی جگہ تے پا دے نہیں سین تے ماں آج کیویں ویکھیں گی تیرا پتر جہنم سڑے تے امی ایک نیکی دے دے تے جمن والی ماں آکے گی پترا تیر کو ہے تے تو دے چھڑ تیر کو ہے تے تو دے چھڑ. باپ کو جائے گا جواب مل جائے گا, بیوی کو جائے گا جواب مل جائے گا, بچیاں کو جائے گا جواب مل جائے گا. سارے اکھاں پھیر گئے نے تے اے اسی جگہ تے آ جاندہ ہے جتھو گیا سی تے ایک بندہ ایسا ہے جدے 99 گناہ نے تے نیکی ایک کی ہے. انہوں پریشان ویندہ ہے آندہ گل کیا پریشان کیوں ہے آندہ جی منو ایک نیکی دی لوڑ پہ گئی ہے آج سارے ہی اکھاں پھیر گئے نے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ سارے ہی اکھاں پھیر گئے نے کسے ایک نیکی بھی نہیں دیتی. تے آندہ تیرا نیکی نہ کم بڑھ جائے گا ادھر 99 گناہ تے نیکی ایک کی آندہ چل میرا دے بڑھنا کچھ نہیں نیکی ہمیں ضائع جائے میرے علی تو للہ ہے. یہ پوری زندگی دی پونجی اینو دیندہ ہے اے بندہ چھالا ماردہ جنت داخل ہو جاندہ ہے. ادھروں آواز ہوں دیئے او میرے بندے اپنی پوری زندگی دی پونجی دے کے میرے بندے نو جہنم کو لو بچان والے آ تینو او دے تے رحم آ گیا تے منو رب نو تیرے تے رحم آ گیا. تینو او دے تے رحم آ گیا منو تیرے تے رحم آ گیا. میں تیری زندگی دے 99 گناہاں نیکیاں بنا کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے. میرے بھائی آج تے تینو نیکیاں دی قدر نہیں تے نیکی کرنا پسند نہیں کردا تیری میری راتاں تے دن گناہاں دی دلدل چ گزر رہے پتا تے قیامت نو لگنا ہے نا. وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ.
فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا انا نسیناکم وذوقوا عذاب الخلد بما کنتم تعملون۔ اگر قرآن دا ترجمہ ہوندا تے تیریاں ڈیکاں نہ نکل جاندیاں۔ مجرم قیامت دے دن آؤن گے سیرے نہ سٹے نے ایسرا شرمندگی دی وجہ ناکسو رؤوسہم ادھر میرے وال اندر ربہم تکی آندے نے ربنا ابصرنا اللہ سی اج ویکھ وی لے آئی وسمینا تے اسی سن وی لے آئی فرجنا اللہ سانو دنیا چ بھیج دے نعمل صالحا اسی نیک عمل کران گے نمازاں پڑھان گے روزے رکھاں گے رو رو آکھن دنیا اوپر بھیج ربا ایک واری منیے قرآن حدیث نبی دی تے کریے تابعداری حکم ہو سی ہون دنیا اوپر واپس مول نہیں جانا اس جہنم اندر مجرموں تو آڈا دائم ٹکانا یہ آندے نے واپس بھیج دے اگو جواب آندہ وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ من الجنة والناس اجمعین۔ اور تسی واپس جان دیا گلہ پہ کر دے ہو میں آج تھوڑے نہ جہنم نو پار دے وانگا۔ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ اسی جہنم نو پار دیوانگے من الجنة والناس اجمعین اسی جنات انسانانا پار دیوانگے کیوں؟ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا تو دنیا چ رہ کے میری ملاقات نو بھول گیا سے اج نمازاں چھڈنا ہے کیوں تو اللہ دی ملاقات نو بھول چکے ہے اج شرابا پینا بدکاریاں کرنا تینو اللہ دی ملاقات یاد نہیں رہی فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا تو آج منو بھول گیا ہے عرشہ تو آواز ہو دیئے اگر تو منو یاد رکھے کدی میری زمین تے میریاں دتیاں نعمتاں کھا کے تو میرے حکمہ دی بغاوت نہ کرے فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ
فذوقوا آج میری جہنم دے اندر عذاب چکھو. میرے بھائی اے زندگی دے ایام بالکل قلیل نے. اپنا بھروسہ نیو تیرا کڑی پلدا کرنا ایمان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواں وی نہیں بندے آئے تیریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں موت گر تیرے روز مار دیے پھیریاں. تے گل بڑی پیاری مولانا آندے نے کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی تیاں پتا تیرے آنا کم تیرے آڑائی. اوید اولاد واسطے انسان کی نہیں کردا نہ حلال وینا نہ حرام وینا. اوے کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی. اور جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں. تے گل بڑی کمال دی ہے مولانا دے نے مان کانو کرنائے حسن تے جوانی دا. نوجوانو مان کانو کرنائے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبل آئے پانی دا. اوے ختم کر جانا تینو موت دیا نیریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں. تے گل بڑی پیاری مولانا کر دے رہا نے ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہووے گا تو جدو ایتھو چلیا مجھا گاواں ایتھے رہ جانیاں لویریاں. قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں. بندیا اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا اے لوڑا تے تینو مینو نے نا. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی وی نہیں مل رہنا پھر خالی خول دا. ادھروں روح نکلی تے نالی ڈیڈ باڈی بول دے رہی اے میت ڈیڈ باڈی. اللہ اللہ نال نہ ہی چینج ہو گیا سپیکر چیلان ہو جاندہ ہے جینے وجہ جنازہ ہے. ہوتے نو گھر رکھن واسطے بھی تیار کوئی نہیں. او ملہ تے کوٹھیاں تے مربیاں دا مالک تے اصلیت کی ہے تیری اصلیت کی ہے. اللہ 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 سانو آخرت دا فکر کرن دی توفیق عطا فرمائے. اچھی کہہ دیو آمین. بڑی اوکھی منزل ہے بہت اوکھی. آپ نے حضرت ابو ذر نو کیا سی نا اپنے صحابی نو جدد السفینۃ فإن البحر امیکو. ابو ذر عملہ دی کشتی تیار کر لئی آخرت دا سمندر بڑا ڈونگئی عملہ دی کشتی تیار کر کے جائیں.
پھر دے کے گسل گل وچ کفنی چا پائیا، اے تیری اسری پتہ نہیں کفن بھی لبنے ہی کہ نہیں، قبر چ بھی شک کے کفن چ بھی شک کے تے موت برہا کے 11 سال سے آؤ لک حکومت کی تھی، نہ قبر ملی نہ کفن ملیا، ٹوپی پھڑ کے اسلام آباد نفی